الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تعالى وتبارك في شان حبيبه مخبرا وامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد درود سید المرسلین خاتم النبیین جناب صادق و امین امت غمخوار حسنین دے نانا جان حضرت فاطمہ الزہرا دے ابا کریم میری اور تواڈی شفاعت کرن والے سونے تے سچے رسول دی بارگاہ دے اندر ہزارہ مرتبہ لکھاں کروڑاں ارباں مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد خالق لم یزل احکم الحاکمین رب العالمین علی کل شیء قدیر ذات دی بارگاہ دے اندر دعا ہے کہ رب کریم چند گھڑیاں مل بیٹھنا ذکر اذکار کرنا ذکر اذکار سننا اپنی بارگاہ بلند دے اندر قبول و منظور فرمائے۔ عزیزان محترم، قرآن مجید فرقان حمید دے اندر رب کریم نے ارشاد فرمایا قل
ان کنتم تحبون اللہ، کہ اے محبوب اعلان کر دیو، دس دیو جڑے بھی میرے نال محبت کرنا چاہندے آ، جڑے بھی میری اتباع حاصل کرنا چاہندے آ، میرا فضل میری رحمت لینا چاہندے آ، جڑے کہندے آ اسی رب نال محبت کرنے آ، رب نال پیار کرنے آ، رب دی اتباع کرنے آ، رب نال محبت کرنے آ، اے محبوب اونا کول دلیل پوچھو کہ رب دے نال محبت دی دلیل کیے، اے محبوب جڑے اے اعلان کر دیا میری محبت دا، کیونکہ قرآن کے اندر ہے والذین آمنوا اشد حبا للہ، کہ جڑے ایمان والے نے وہ رب دے نال شدت دے نال محبت کر دیا، ایمان والے رب دے نال بڑا ہی شدت دے نال پیار کر دیا، محبت کر دیا، ایمان والے رب دے نال، رب دی محبت دی دلیل کہ آیا واقعی محبت کرتے یا ایدی دلیل کیا تو اللہ دے قرآن نے دسیا، اللہ دی لا ریب کتاب نے دسیا، اللہ دی عظمت والی کتاب قرآن مجید فرقان حمید نے دسیا، لا ریب کتاب نے دسیا کہ اگر رب دی محبت کے اندر سچے ہو تو سچے ہون واسطے دلیل چاہیے دیا، تو رب نے دلیل اپنی محبت دی قرآن کے اندر دسی کی، رب نے اپنی محبت دی دلیل قرآن مجید کے اندر فرمایا تحبون اللہ فاتبعونی، میری محبت دی دلیل میرے رسول دی محبت جی، ایک باری سبحان اللہ، میری محبت میرے رسول دی محبت اور میری محبت دی دلیل میرے رسول دے نال پیار، میرے یار دے نال پیار، اور جس نے میرے یار دے نال پیار کیتا وہ میری محبت دے اندر دعوے دے اندر سچا، کیونکہ رب دی محبت دی دلیل مصطفیٰ دی محبت ہے، میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت ہے، فرمایا میری محبت دے اندر تائیں سچا ہوئے گا، میرے نال محبت دا دعویٰ تیرا تائیں سچا ہوئے گا، میرے نال پیار دا دعویٰ تائیں سچا ہوئے گا، میرے نال محبت دا دعویٰ تائیں سچا ہوئے گا کہ میرے یار دے نال پیار کریں گا، بس تو میرے یار دی اتباع کر، میرے یار دے نال پیار کر، تیری محبت دی دلیل میرے یار دا نال پیار تے محبت ہے، اپنی محبت اندر سچا ہوئے گا میرے یار دے نال محبت۔ قرآن مجید فرقان حمید اللہ رب العالمین دی لا ریب کتاب بے عیب کتاب، جدے اندر شک و شبہ نہیں ہے، شک و شبہ سے پاک کتاب، لا ریب کتاب بے عیب کتاب، عظمت والی کتاب کے اندر رب العالمین نے اپنے محبوب دی اپنی محبت کی دلیل اپنے محبوب دی محبت رکھیا۔ قرآن کہندہ ہے قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ 」
رب العالمین نے قرآن مجید کے اندر اعلان فرمایا، رب العالمین نے قرآن مجید کے اندر دسیا، رب العالمین نے دسیا اپنی لا ریب کتاب کے اندر، او جنا میری رحمت تے فضل لینا چاہتا ہے، میرے نال پیار کرنا چاہتا ہے، میری محبت کے اندر سچا ہونا چاہتا ہے، او میرے یار نال پیار کر لوے، میرے یار دی اتباع کر لوے، جڑا یار دی اتباع دے اندر آ جائے گا اپنے تابع دے اندر سچا ہو جائے گا، کیونکہ دلیل او دے کول محمد عربی دی محبت دیا، میرے آقا امام الانبیاء دی محبت دی دلیل آ، جس نے آقا دے نال پیار کیتا ہے انہوں رب دی رحمت بھی مل جاندی آ، رب دا فضل بھی مل جاندا ہے، رب دا کرم بھی مل جاندا ہے، او جڑا یار نال پیار کرے گا رب العالمین نے فرمایا میرے یار دی اتباع کر پھر تینوں انعام دیاں گا۔ عرض کیتی مولا انعام کی ملے گا؟ فرمایا انعام ایسا دیاں گا، انعام ایسا دیاں گا کہ تینوں گناہ تو پاک کر چھڑاں گا۔ فرمایا تو یار دی اتباع کر لا، یار دے نال پیار کر لے، یحببکم اللہ، اور میں تینوں اپنا محبوب بنا لواں گا، میں عرش والا ہو کے، میں رب ہو کے تیرے نال پیار کراں گا، تو ایک باری یار دا ہو کے اے رب العالمین نے قرآن دے اندر دسیا فاتبعونی یحببکم اللہ، فرمایا میرے محبوبا میرے محبوب دے نال پیار کرو، جڑا محبوب نال پیار کرے گا انہوں میں اپنا محبوب بناواں گا، میں رب ہو کے نال پیار کراں گا، اور جب میں پیار کراں گا او یار دی محبت دا صلہ کی عطا کراں گا، وَيَغْفِرْ لَكُمْ بس پھر میں او دے عیباں تے گناہاں نوں معاف کر چھڈاں گا، کیونکہ میں او دے عیباں تے گناہاں ول نہیں ویکھاں گا، میں تے یار تے پیار ول ویکھاں گا، میں تے یار دی محبت ول ویکھاں گا، میں تے یار دے پیار ول ویکھاں گا۔ عزیزاں محترم اور تے توجہ کرنی آ، بس جڑا آقا دا ہو جائے، جڑا آقا دے نال پیار کرے، جڑا آقا دے نال محبت کرے، کر ذکر مدینے والے دا، میں پھر انج کہندا ہوں کر ذکر مدینے والے دا، اے دے وچ بھلائی تیری اے، کر ذکر مدینے والے دا، اے دے وچ بھلائی اے تیری اے، ایک واری تو ہو جا سونے دا، میں ایک واری تو ہو جا سونے دا، پھر ساری خدا ہی تیری ہے، ایک باری تو ہو جا سونے دا، پھر ساری خدائی تیری ہے، ایک باری تو ہو جا سونے دا، پھر ساری خدائی تیری ہے، ایک باری تو ہو جا سونے دا، کیونکہ پھر رب بھی او دے نال پیار کردا جڑا رب دے یار نال پیار کردا، رب بھی پھر او دے نال محبت کردا او جڑا او دے یار نال محبت کردا ہے۔ غور کرن والی بات آ کہ رب نے یار دی محبت نو اپنی محبت کیا ہے، یار دے ذکر نو اپنا ذکر کیا ہے، اور پھر جڑے یار دے ذکر دے اندر آ گئے اور رب دے ذکر دے اندر آ گئے، اور جڑے یار دی اتباع دے اندر آ گئے وہ خالق دی اتباع دے اندر آ گئے۔ غور کرن والی بات آ، یعنی میں عرض کرنا چاہنا کہ جڑا یار دا ہو جائے پھر رب بھی وہ دا ہو جاتا ہے تے رب دی خدائی بھی۔ حضرت بلال پاک رضی اللہ تعالیٰ عنہ حضور دے عاشق دے بڑے گزرے آ، کیونکہ ہر عاشق دی اپنی اپنی محبت ایسی،
ہر پھل دی خوشبو علیحدہ ہے سی، ہر عاشق دا اپنا ہی پیار ہے سی، اپنا ہی وجدان ہے سی، لیکن انہاں عاشقان دے وچوں ایک ایسا بھی عاشق ہویا ہے جن نے عشق بھی کیتا ہے تے جدنال عشق کیتا ہے دیدار بھی۔ حضرت بلال پاک رضی اللہ تعالیٰ عنہ عاشقان دے وچوں ایک عاشق دا ذکر خیر میں چند لمحہ چند گھڑیاں انشاءاللہ حضرت بلال پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ذکر خیر کرانگا۔ کوشش کریا کرو بھئی فرض نماز جمعہ دی پڑھی جائے تو پھر تشریف لے آیا کرو، آئے کوشش جاری رکھنی ہے قیامت تک، انہوں تبدیل نہ ہون دینا کدرے سانو عادت نہ پہ جائے مسجد اندر وقت دینا آن دی، مسجد اندر آ کے رسول اللہ دا ذکر سنن دی کرن دی کدرے سانو عادت چنگی نہ پہ جائے، یعنی اپنی جڑی ہے حد دھرمیاں انہوں اسی قائم رکھنا ہے، باکو جمعہ تو بعد تے کوئی خطبہ دے ٹائم اس طرح دی جرائے حاضری لگوایا کرو تاکہ کدرے کو ثواب بہتا نہ مل جائے، کیونکہ اگی اپنے کو لینا ثوابہ کیوں چکیا ہی نہیں جاندہ، کدرے اور ثواب جرائے کمانا لئیے رسول اللہ دا ذکر سن کے۔ خیر تسا اپنا کم کرنا ہے، اسا اپنا کم کرنا ہے، تسی اپنا کم کر دے رہو، جنہوں اللہ جنی توفیق دے انہوں نے کم کرنا ہوتا ہے ذکر دا۔ ایک باری درود پاک پڑھنا سکتے ہیں۔ حضرت بلال پاک رضی اللہ تعالیٰ عنہ کیونکہ آپ نے رسول اللہ دے نال بڑا پیار کیتا تو آپ بڑی جگہ دے اوپر وک دے گئے، بڑی جگہ دے اوپر آپ وکے آپ عبداللہ بن جدعان مکہ دا کافر ہے، غلام خریدن واسطے جا رہے تو حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بھی بولی ہو رہی، انہیں ویکھیا پوچھے حضرت بلال دے کولوں بے وکن والے غلام دس کی کم کر لینا، تو حضرت بلال نے فرمایا کیونکہ ہلے حضرت بلال نے کلمہ نہیں پڑھیا، حضور دی غلامی اتنی آیا، تو میں پھر بھی حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ تو اس واسطے حضرت بلال کہہ رہے ہیں ادو وقت ہو رہے سی، پھر غلامی رسول اللہ دے اندر آئے، پھر وقت ہو رہے سی، آپ صحابی رسول نے آپ رنگ دے کالے ایسن ہمشی غلام ایسن جدی پشتی نصر دل نصر آپ غلامہ دے اندر آ رہے سن، آپ بھی غلام، والدہ بھی غلام، باپ بھی غلام، دادا بھی غلام، اللہ اکبر۔ تو عبداللہ بن جدعان نے پوچھا کہ غلام دس کی کم کر لینا ہے، کہ جی غلامہ کہ مالک دا جڑا آڈر ہوئے گا، جڑا کم ہوئے گا کر لانگا۔ حضرت بلال نو خرید رہا عبداللہ بن جدعان نے لے آیا، تو حضرت بلال نے جدو لے کے آیا تو اونٹ دے دیتے چران واسطے، آپ اونٹ لے کے جاندے مکے دیاں پہاڑیاں دے، مکے دے گرد و نواز دے اندر اونٹ چران دے آئے۔ تو ایک اور بھی غلام ایسی عبداللہ بن جدعان دا جدہ نام سی عمار بن یاسر، حضرت عمار بن یاسر، انہاں دنال حضرت بلال دی یاری لگی، ایک دو دنال محبت، وہ بھی اونٹ چران، حضرت بلال بھی اونٹ چران، تو دن نو اونٹ چران دے، رات نو گندم وغیرہ جون وغیرہ ڈیوٹی لگا دیتی جاندی عبداللہ بن جدعان دی طرفوں بھئی انہوں ہاتھ والی چکی دی اوپر پینا ہے، اگے حسن پتھر دی اوپر
کلی لگی ہوندی سی انہوں کھچ کے جڑا ہے ایویں کر کے پھیرنا پیندا سی اودے اندر دانے وغیرہ پا کے پس جاندے ہے دال بھی گل جاندی ہے خیر ڈیوٹی رات اے کرن پھر دو میں ایکو کمرے دے اندر ہوندے سن نال چکی چلانی نال ایک دوجے دے نال گلاں باتاں کرنیاں ایک دن میرے اور تواڈے سونے آقا آپس اندر گلاں کر رہے ہیں تو میرے آقا مدینے مکے دی گلی دی وچوں سرکار گزرے نا سرکار جدو گزرے نا تو حضرت بلال دی نظر پہ گئی مصطفیٰ دے چہرے دی میں تھوڑی ایسا سمجھا رہا ہوں تاکہ گل ذہن کے اندر بیٹھ جائے حضرت بلال پاک دی نظر پئی رسول اللہ دے چہرے دے اوپر اللہ اکبر کہ کہندا ہے اپنے بیلی عمار بن یاسر دے کول پوچھدا کہ یار اے ایڈا سونا کون ہے ایڈا حسین کون ہے عمار بن یاسر نے فرمایا کہ تینوں نہیں پتا تو نہیں ویکھیا کہ میں غلام ہاں وکدا وکوندا ایتھے پہنچیا ہلے نواں مکے دے اندر مینوں نہیں پتا ہے کون نے آپ نے فرمایا جویں انہاں دی صورت سونی ہے نا ایویں انہاں دی سیرت بھی سونی ہے یہ کون فرما رہے ہیں حضرت عمار بن یاسر کہ جویں آپ سونے نے نا انہاں دی سیرت بھی اوویں سونی ہے اے مکے دے سردار دے پتر مکے دے سردار دے پتر تے کعبے دے متولی دے پوتے آ سردار دے پتر نے تے کعبے دے متولی دے پوتے نے یعنی حضرت ابو طالب دے پوتے آ حضرت عبد المطلب دے ابو طالب صاحب دے چچا جان حضرت عبد المطلب دے پوتے آ اچھا حضرت عمار بن یاسر آپ اونٹ چران دے حضرت بلال بھی تو حضرت بلال دنہ گانے آواز بڑی سوریلی ایسی رنگ دے کالے ایسا آواز بڑی مٹھی ایسی گانے تے نغمے جڑا ہے وہ گنگنا رہا ہے تے فرشتے جڑے ہیں نا آسمان دے اوپر فرشتیاں نے عرض کی مولا ہلچل مچ گئی کہ ایڈی سونی آواز والا بندہ تے نغمے تے گانے گا رہا زبان دے اوپر فرمایا عرش والے رب نے اے فرشتیوں ٹھہر جاؤ تھوڑی دیر ٹھہر جاؤ میرا محبوب آئے گا اے میرے محبوب کا غلام ہوئے گا اے میرے محبوب کی غلامی وچ آئے گا تے غلامی وچ آ کے اے دی زبان دی اوپر میرا ذکر ہوئے گا یار دا ذکر ہوئے گا میں رب بھی سنا گا تے جگ بھی سنے گا حضرت بلال آئے ایک کم چلدا رہا کیونکہ اونٹ چار دے رہے ایک دن حضرت عمار بن یاسر ہونا مار مار کے بڑا ہی ماریا مار کے تے حضرت بلال دے کمرے دے اندر بڑا ماریا تو جب حضرت بلال دے کمرے دے اندر چھٹ گئے نا حضرت کیونکہ کمرہ کٹھا ایسی کٹھے بیٹھ کے چکی چلا دے ایسا جن اونٹ بھی کٹھے جار دے ایسا عبداللہ بن جدعان دے غلام ایسا آپ نے بڑی مار پئی ہوئی تے کمرے دے اندر چھٹ کے چلے گئے تو حضرت بلال نے پوچھا اے عمار بن یاسر تینوں ماریا کیوں تینوں مار کیوں پیا آپ فرمان لگے بلال ذرا سننا ایک کہندے نے انہیں خدا نے تے میں کہنا ایک ہی خدا ہے میں کہنا خدا ایک ہی ہے ایک کہندے نے انہیں خدا نے فلاں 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 دیکھنا یار آپ نے فرمایا پھر مار تے پینی چاہیے ایسی نا ایک خدا کیوں ہو سکتا ہے انہیں خدا نے وہ کعبے دے اندر 360 یا 365 یعنی سال دے مطابق انہوں نے جڑا ہے وہ بنائے ہوئے سن کوئی جڑا ہے کہندے سن بارش برسان والا ہے یہ بارش بند کرن والا ہے یہ سکھ دین والا ہے یہ اولاد دین والا ہے یہ مصیبت دین والا ہے آ دکھ دین والا ہے انہوں نے اپنی اپنی مرضی دے نام رکھے ہوئے سن بتاں دے تو جڑا پوجا کر دے سن تے بلال نے کیا پھر انہوں نے صحیح ماریا نا تینوں تے ایک خدا ہو کے یہ سارے کام انج کیویں کر سکدا آپ نے فرمایا حضرت عمار بن یاسر نے بلال میں نہیں کہندا اے جڑے سونے چہرے والے نو تو ویکھیا ہے نا اے او کہندا ہے جنوں سمجھ آئی وہ محبت اللہ سبحان اللہ
یہ میں نہیں کہتا اپنی طرف، یہ جس سونے چہرے والے نو تو ویکھیا نا وہ فرماندے آ کہ رب ایک ہے۔ حضرت بلال کیونکہ ہلے کلمہ نہیں سی پڑھیا نا، غلامی کے اندر نہیں سی آئے، آپ کہندے ہیں یار عقل تے نہیں مندی، عقل تے نہیں مندی، پر جے اگر وہ کہندے ہیں تو پھر من لینے ہیں خدا ایک ہی ہے، کیونکہ حضور وال جی وہ کہندے ہیں تو پھر من لینے ہیں کہ خدا ایک ہے۔ عزیزان محترم اور توجہ کرنی ہے، وقت گزرتا گیا۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے کیونکہ سرکار دا چہرہ دیکھ لیا سی، میرے آقا امام الانبیاء دا بدعا مکھڑا دیکھ لیا سی، واللیل زلفاں دا دیدار کر لیا سی، نالے یہ سن بھی لیا سی کہ حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا ہے سی اے بلال او خود بھی سونا ہے، او دی سیرت بھی سونی ہے، او سچا ہے، نالے دل نے ایک گواہی دیتی حضرت بلال دے کہ اے عقل تے تسلیم نہیں کرتی، پر اگر او کہندا ہے تے پھر خدا ایک ہے، اگر او کہندا ہے تے خدا ایک۔ حضرت بلال نے بھی میرے تے تیرے آقا دا کلمہ پڑھ لیا، جدو بلال پاک نے کلمہ پڑھ لیا مکے دے اندر حل چل مچ گئی، کیونکہ میرے آقا نے اعلان نبوت فرمایا ہوا سی۔ حضرت ابو بکر صدیق بھی غلامی دے اندر آ گئے سن، مولا علی بھی آ گئے سن، دیگر صحابہ بھی غلامی دے اندر آ گئے سن۔ عزیزان محترم اور کرنیاں توجہ کرنیاں، حضرت بلال رضی اللہ تعالیٰ نے جدو کلمہ پڑھیا، اے ہن امیہ اور ابو جہل دو میں کٹھے ہو کے کدے کول گیا، عبداللہ بن جدعان دے کول گیا، گل کڑی ایسی جا کے کر دیا، عبداللہ بن جدعان تینو پتہ ہے اوے غلام نوکر اساں خریدنے آ، انہاں نو غلاماں نو اسی خریدنے آ، پر او کلمہ محمد دا پڑھ دے آ۔ غور کرنا اے گل سن دل دے اندر اے گل ذرا بٹھا لینی آ، کہندے آ کہ خرید دے اسیاں کلمہ او دا پڑھ دے آ۔ عزیزان محترم جدوں اے آ کے گل کیتی، عبداللہ بن جدعان کیونکہ تے بڑے غلام ہے سن، بڑا بڑا تاجر ہے سی، بڑا مکے دا امیر بندہ ہے سی، انہیں کیا مینوں نہیں پتا کنے کلمہ پڑھیا ہے، پر جن بھی کلمہ پڑھیا ہے جا کے انہوں مار دیو، کیا تیرا غلام ہے بلال؟ کیا مینوں نہیں پتا، کیونکہ غلام دے بڑے ہے سن، جن بھی کلمہ پڑھیا ہے انہوں مار دیو جا کے، اور مارن تو پہلے ذرا اے ویکھ لینا او دے کل جدا او کلمہ پڑھدا ہے او دا کلمہ چھڑا کے مار دے، دے اندر انہوں مار دینا۔ عزیزان محترم حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرماندے آ، میں نو پتہ ہی نہیں سی کہ میں اونٹ چرا لیا سا، میرے اوپر کی بیتن والی آ، میرے اوپر کی گزرن والی آ، آپ فرماندے آ میں اونٹ چرا رہا سا، اے ابو جہل امیہ بن خلف امیہ تے ابو جہل آیا، امیہ نے حضرت بلال نو والا تو پکڑ لیا، مارنا شروع کر دیتا ہے تے سوٹی کس طرح دیا، ایک کنڈیاں والی چھڑی آ، حضرت بلال نو مارنا شروع کر دیتا ہے، مار دیا کیا بلال جدا کلمہ چھڑ پڑھنا ہے کلمہ چھوڑ دے ورنہ جان چلی جائے گی۔ عزیزان محترم عورتیں توجہ کرنیاں، اے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے، حضرت بلال جنہ دے دل دے اندر میرے تے تیرے آقا دی محبت آ گئی آ، اے رنگ دے تے کالے آ، لیکن دل دے اندر محبت رسول آ گئی آ، ایک مکے دے سینٹ تے او بھی بندہ ہے، او جڑا بڑا حسین تے جمیل آ، جڑا 8 کلو سونے دا مالک بھی آ، او جنہوں ابو لہب بولیا جاتا ہے، اے مکے دے اندر سردار بھی آ، 8 کلو سونا بھی آ، بڑا حسین تے جمیل بھی آ، پر عرش والا نہ کسے دی کوٹھیاں نو ویکھدا ہے، نہ بنگلیاں نو ویکھدا ہے، نہ کسے دے اپنے جڑا ہے حسن نو ویکھدا ہے، نہ کالے نو ویکھدا ہے، نہ گورے نو ویکھیا جاندا ہے، نہ پیر نو ویکھیا جاندا ہے، نہ مرید نو ویکھیا جاندا ہے، نہ بادشاہ نو ویکھیا جاندا ہے، نہ رعایا نو ویکھیا جاندا ہے، نہ غریب نو ویکھیا جاندا ہے، نہ سلطنت والے نو ویکھیا جاندا ہے، نہ عالم نو ویکھیا جاندا ہے، نہ عابد نو ویکھیا جاندا ہے، او کسے نو نہیں ویکھیا جاندا، ویکھیا جاندا ہے تو دے دل نو ویکھیا جاندا ہے کہ دے دل دے اندر محبت مصطفیٰ، کیونکہ اگر سونا ہوندہ تے ابو لہب کتنا سونا ہے سی، 8 کلو سونے کا بھی مالک ہے سی، مکے دا سردار بھی ہے سی، اگر سونا ہوندہ حسن دے نال سونا ہوندہ پھر ابو لہب نو سونا کیا جاندہ، اوہ ابو لہب نو سونا نہیں آکھیا گیا، سونا کیا گیا ہے رنگ دا تے کالا ہے پر عشق دا سونا ہے۔
رنگ دا کالا ہے دل دا سونا ہے عشق دا سونا ہے عشق کردہ ہے رسول اللہ دے نال حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ ماریا جا رہا گسیٹیا جا رہا کہ بلال چھوڑ دے کلمہ اللہ اکبر کبیرہ آپ نو بڑیاں ماراں دیتیاں گئیاں امیہ نے ماریا ابو جاہل نے ماریا باقی کافرہ نے ماریا ایک دن گزرے آئے اے مار دے رہ گیا دن گزر گیا ہے رات نو ڈیوٹی لگا دیتی امیہ نے غلامت نوکرہ دی کہ انو مارو ایدے کل کلمہ چھڑاؤ لیکن قربان جمعہ بلال تیری عظمت شان تو آپ دے دل دے اندر عشق مصطفیٰ ایسا بس گیا آپ فرماؤں دے سن جان چلی جائے پر محمد دا دیتویا ایمان نہ جائے حضرت بلال رضی اللہ تعالیٰ نے بڑیاں مارا کھا دیاں عزیزان محترم غور تے فکر کرنا ہے کیونکہ جڑا رسول اللہ دا ہو جاندہ ہے پھر او دی خدائی ہو جاندی ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ نے دوسرے دن بھی ماریا گیا پھر ماراں پہندیاں رہیاں بلال دے کل کلمہ چھڑوایا گیا کہ کلمہ چھڑاؤں دے رہے لیکن حضرت بلال نے کلمہ نہیں چھوڑیا بہت زور لایا کہ بلال کلمہ چھوڑ دے جان چلی جائے گی ایک دن ایسا آیا امیہ بن خلف حضرت بلال دے سینے دے اوپر بیٹھ گیا گردن دے اوپر تلوار رکھ لیا کیا بلال اگر کلمہ نہیں چھوڑے گا تیری گردن کٹ دیاں گا گردن جسم تو جدا ہو جاوے گی آپ نے فرمایا امیہ بن خلف گردن کٹ دے اگر کلمہ چھوڑ دی پھر اس جان کا کلمہ ہی چھوڑ دیتا جدوں ایمان ہی نہ رہا پھر اس جان دا کی کرنا ہے فرمایا جان جا سکتی لیکن حضور دا دیتویا ایمان نہیں جا سکتا حضرت بلال رضی اللہ تعالیٰ نو آپ نے مار رہا بے گردن دے اوپر تلوار رکھ کے کہنا ہے بلال گردن دے اوپر تلوار چلا دینی فرمایا گردن دے اوپر تلوار چلا سکنا ہے پر سرکار دا دیتویا ایمان نہیں رہ سکنا ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ نو آپ نے بڑی سونی گل کی تھی آپ نے فرمایا سینے پہ جلاد رہے حلق پہ تیغ رہے تیغ تلوار نو کیا جاندہ ہے کہ سینے پہ جلاد رہے حلق پہ تیغ رہے زبان پر تیرا کلمہ رہے دل میں تیری یاد رہے کہ سونے بس زبان دے اوپر تیرا کلمہ ہوئے دل دے اندر تیری یاد ہوئے عزیزان محترم اور کرنیاں توجہ کرنیاں ایک دن ایسا بھی آیا امیہ بن خلف ماردہ حضرت بلال نو تھک گیا تھک کے کہندا ہے بلال تو بلال نے میرے والے ویکھو انجل پر اک پٹ کے بیکھیا کیونکہ وہ دور ایسا وقت ایسی اگر کسے کوئی غلام اپنے مالک دی بغیر پچھاں جتی چکے اگر تھوکتے پیا تے چھانکتے کر دے تے مالک اس وقت مار دے ایسا کہ تو بن پچھیاں میرے کو اجازت لے کے تے جتی گل سمجھ گئے ہوگے کہ کتنا دباؤ ایسی کتنا دبدبا ایسی اگر مالک والے میں سر چک کے جڑا غلام دیکھ لینا سی انہوں کوڑے مارے جاندے ہیں مالک والے نے اک چک کے دیکھیا کیوں ہیں تو جدوں نے کہنا بلال اللہ اکبر اے بلال آپ نے نہیں میں اک پٹ کے اپنی زبان دے اندر کیونکہ عرب کی زبان ایسی فرمایا کی ہوئے امیہ خلف اک پٹ کے امیہ بلال میں تیرے کو گل پوچھنا چاہنا تینوں سزامات دے دے کے مار مار کے تھک گیا مار کے تھک گیا لیکن تو ہے نہیں کیتی تو سی نہیں کیتی وجہ کیا اللہ اکبر آپ نے فرمایا قریب ہو جو قریب ہویا نا فرمایا کن قریب کر جو کن کیتا نا قریب امیہ بن خلف نے فرمایا میں نے 10 کدی عشق کیتا ہی دور ایسی ایک دن نا حضرت میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے لوگ آئے صحابہ نے کچھ حضرت بلال رضی اللہ تعالیٰ نو آپ دی حضور دی بارگاہ کے اندر شکایت کی تھی کہ مکے دیاں گلیاں دے اندر بلال
سر چک کے سینہ تان کے تے گردن چک کے میں چوڑا ہو کے ترنا ہے سر اٹھا کے. اچھا تو حضرت بلال آئے نا حضور دی بارگاہ دے اندر غور کر دیا میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم کا ذرا انداز ویکھو سمجھان دا. میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا بلال بیٹھ جا. حضرت بلال بیٹھ گیا, سرکار دے چہرے ول ویکھ رہا. فرمایا بلال تینوں قرآن دی آیت نہ سناواں. میرے آقا نے نہیں فرمایا اوندے بلال تو اکڑ کے ترنا, تو سر اٹھا کے ترنا, یہ نہیں فرمایا. میرے آقا نے فرمایا بلال ذرا تینوں قرآن دی آیت نہ سناواں. عرض کی سنے ہاں میرا مقدر کہ صاحب قرآن خود قرآن سنائے پڑھ کے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے قرآن مجید فرقان حمیدی آیات مبارکہ پڑھی. وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ. میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے قرآن مجید فرقان حمیدی آیات مبارکہ پڑھیا کہ جڑے رب دے بندے آ, جڑے رب دے بندے آ. وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ, او زمین دی اوپر آکڑ کے نہیں چل دے. جڑے رب دے بندے آ ایمان والے آ او زمین دی اوپر اتراں دے نہیں, زمین دی اوپر اکڑ کے نہیں چل دے. جب آیات مبارکہ پڑھیا میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا بلال تینوں دوسری آیت نہ سناواں. عرض کیتی سونیا سناؤ نا. میرے آقا امام الانبیاء نے فرمایا ولا تمشِ فی الارض مرحا. قرآن پڑھیا میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے کہ اے بلال جڑے رب دے منن والے آ ایمان والے آ او اتراں دے نہیں, تکبر نہیں کر دے, تکبر نال اکڑ کے نہیں چل دے زمین دے اوپر. جب ایک گل میرے آقا امام الانبیاء نے آیات مبارکہ پڑھیا, دو آیات مبارکہ پڑھن تو بعد میرے آقا امام الانبیاء نے فرمایا بلال میں سنیا ہے تو مکے دیاں گلیاں دے اندر بڑا چوڑا ہو کے سر اٹھا کے چلنا ہے. قرآن سنان تو بعد حضرت بلال رضی اللہ تعالیٰ نو ہاتھ بن کے کھڑے ہو گئے, ہاتھ بن کے التجا کر دیا, عرض کر دیا لجی پالا اگر اجازت ہوئے میں جواب دینا چاہتا ہوں, اگر اجازت ہوئے ہاتھ بن کے میں سرکار دی بارگاہ کے اندر میں جواب دینا چاہنا ماں. میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بلال ذرا جواب دینا. حضرت بلال رضی اللہ تعالیٰ نو ہاتھ بن کے التجا کر دیا, عرض کر دیا سونیا میری کی حیثیت میری کی طاقت کہ میں گلیاں دے اندر سر اٹھا کے اپنے جڑا تکبر دے نال چلنا, گردن اٹھا کے چلنا. میں بھی غلام ہاں, میرا باپ بھی غلام, میں نسلی غلام چلدا رہے ہیں, میں کسی اگے سر نہیں اٹھایا, میں نو مارا بڑیاں پئیاں نے, میرے اوپر ظلم و ستم ہویا, میں سر اٹھایا نہیں. پر لج پالا جدو دا تواڈی غلامی وچ آیا ماں, تواڈی غلامی ایک ایسی آ, تواڈی محبت ایک ایسی آ کہ جدو مکے دے چودھری میرے اگے سامنے ہوندے آ, اے مکے دے سردار میرے سامنے ہوندے آ, او گردن اٹھا کے چل دیا. میں انہاں ول ویکھنا وا کہ اے خود بھی جھوٹے آ, جنہ بتاں دی پوجا کر دیا او بت بھی جھوٹے آ, او میں بھی سچا وا جدا کلمہ پڑھنا وا او محمد بھی سچا ہے. او یہ جھوٹے ہو کے اگر گردن اٹھا کے چل دیا تے پھر میں محمد عربی دا غلام سچا ہو کے گردن کیوں نیویں کر کے انہاں کو لنگا, میں بھی گردن چک کے لنگنا محمد. کہ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا امیہ عشق کیتا ہی ہم نے کہا عشق کی ہوں کیونکہ کافر ایسے نا پتہ نہیں ایسے. اللہ اکبر. فرمایا جو عشق کر دوں تو تینوں پتہ چلتا. فرمایا تو جدو میں نے مارنا میری اکھا بند ہوں دیا نے کہ زبان دے اوپر کی آپ فرماتے سن آحد آحد جنی مار پیندی آپ نو جنہ مار لیندے حتاں کہ کنڈیاں والیاں سوٹیاں دے نال مارنا تے کنڈے ہڈیاں دے وچ لگ کے تے کنڈے ٹوٹ جاندے. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر غور کرنیاں آپ نو کنڈے لگ کے ٹوٹ جاندے, بہت ظلم و ستم سینے دے اوپر بھاری پتھر رکھ دیندے.
اللہ اکبر، چار پائی دے پایاں دے تھلے آپ دے ہاتھ دے کے اوپر بیٹھ جاندے کہ بلال نو طرح طرح دیاں زبان دے اوپر کولیاں تک رکھے گئے، میکھاں تک ماریاں گئیاں، لیکن بلال نے اوف نہیں کیتی، سی نہیں کیتی۔ آپ نے فرمایا امیہ اکھاں اس واسطے بند کر لیندا سا تے آہد کہندا سا تے جدوں طالب اکھاں بند کرے تے سامنے مطلوب ہوندا ہے، عاشق اکھاں بند کرے سامنے معشوق ہوندا ہے، محب جدوں اکھاں بند کرے سامنے محبوب ہوندا ہے، تے بلال جدوں اکھاں بند کردا ہے سامنے محمد رسول مایا جی دے سامنے محمد ہوئے پھر انہوں مار دی فکر نہیں رہتی، انہوں تکلیف نہیں ہوندی، انہوں دکھ نہیں ہوندا۔ او یار عورتاں مصر دے اندر حضرت یوسف دے حسن نو ویکھ کے تے اپنے ہتھاں دے اوپر پھل رکھے ہوئے تے چھریاں اپنے آپ چل گئیاں، نبضاں تیز ہو گئیاں، انگلاں بھی کٹ دیتیاں، خبر نہ ہوئی، تکلیف تے ہوندی رہی، لیکن تکلیف دا احساس نہ ہویا، احساس اس واسطے نہ ہویا سامنے حضرت یوسف دا حسن اسی تے حسن کنی دیر ویکھیا، بس آپ گزرتے گئے، چہرے تو نقاب تھلے کیتا تو اوپر کر لیا، ایک لمحہ ویکھ کے انہاں دی حالت ہو گئی تے مکے دے اندر چلدیاں پھردیاں جنہیں محمد عربی دے چہرے نو ویکھیا رہ سکتا نا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ محترم اور کرنیاں سبحان اللہ۔ حضرت بلال پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے اوپر بڑے ظلم و ستم بڑی آپ نو مارا، تو حضرت بلال نے یہ بھی تواڈے ذہن دے اندر میرے ذہن دے اندر بھی ایک گل اٹھ دیا بھئی جنہاں نے عشق کیتا انہوں نے تے سزاواں ملیاں، کوڑے بجے سزاواں ملیاں، جنہاں نے عہد کیا، جنہاں نے رب نو ایک کیا، اگ دے اندر بھی جانا پیا، گردن دے اوپر چھریاں بھی چلیاں، سزاواں بھی ملیاں، ماریا بھی گیا، جدائیاں بھی پئیاں، سب کچھ ہویا۔ یہ تواڈے تے میرے دل دے اندر انہوں ذرا غور نال سنو، اگرچہ کوئی بھی بندہ کوئی بھی عورت آج تو 20-25 سال 30 سال 35 سال 40 سال پہلے چلے جاؤ کتنے، اس وقت جڑے برتن ہے سن مٹی دے ہے سن، زیادہ اکثر جڑے ہے سن مٹی دے بن گئے سن، گھراں دے اندر استعمال کیتے جاندے ہیں سن، آٹے دے اندر بھی، ہانڈی دے اندر بھی، پیل دے اندر بھی، کھان دے اندر بھی، زیادہ جڑا برتن مٹی دے استعمال کیتے جاندے ہیں پہلے، لیکن ہن کوئی کچ دے آ گئے، کوئی پلاسٹر دے آ گئے، کوئی کسی چیز دے آ گئے، کوئی کسی چیز دے آ گئے، ان طرح طرح دے برتن بن گیا، لیکن پہلے زیادہ مٹی دے استعمال کیتے جاندے ہیں سن۔ تو آپ نے فرمایا کہ اگر کوئی عورت بازار دے وچوں برتن خریدے ایک عورت کہ اس برتن نو کنی باری اوپر چکے گی، انہوں کھڑکائے گی اور اس دی آواز انہوں سنے گی کہ دی آواز کچیاں والی آ رہی ہے کہ پکیاں والی آ رہی ہے، یہ دی آواز کچیاں والی ہے کہ پکیاں والی دی، اگر انہوں آواز اندر کوئی آواز کچی لگے گی انہوں رکھ دے گی، دوسرا اٹھا لے گی، تو جدوں انہوں کھڑکا کے چیک کرے گی اگر وہ دی آواز پکے برتن والی ہوئے گی تو انہوں خریدے گی۔ حضرت بلال نے فرمایا لوگ یاد رکھو کہ ایک عورت کچا برتن نہیں لیندی تے عرش والا رب تے محمد عربی اپنا غلام او کچا کیویں لے سکدی ہے جڑا محبت دے اندر کچا ہوئے۔ وقت بھی ہو گیا جی، پونے 2 دا اعلان سن لو، میں انشاءاللہ موضوع اگے لے کے چلاں